دوستو میں سرائکی میری زبان مادری سرائکی 8 کروڑ عوام سرائکی پاکستان دے وچ سویڈن دے جڑا واقعہ تھے مختلف جماعتیں مختلف تنظیمیں اپنے انداز دے وچ ان دی مذمت کیتی ہے اور شدید مذمت کیتی ہے اور کرنی چاہیے ہے۔ دوستو جڑے ویلے عالم کفر کہیں ملک دے تے حملہ کریں دے وہ فرقے کو نہیں ڈھیدا، وہ صرف یہ ڈے دے کہ ایک کلمہ پڑھنا لین اور مسلمان ہیں۔ ساکوں بھی یہ جا ذہن بناونا چاہیے ہے کہ اساں آپس دے وچ مل جلتے رہوں۔ یہ کو موضوع بنے سا توجہ فرمے سو نمی احدہ جو فرقے پڑھا دے انکوں، نمی احدہ جو فرقے پڑھا دے انکوں، اللہ والیں دا رستہ دکھا دے انکوں، قوم پرستیں دا رستہ دکھا دے انکوں، سرو ننگی تے الزام کیوں لیندائیں، سرو ننگی تے الزام کیوں لیندائیں، پردہ ہائیں تاں سر تے ردا دے انکوں۔ سویڈن نوی تو کتا ہیں قرآن کو ساڑی کافرہ، سویڈن نوی تو کتا ہیں قرآن کو ساڑی کافرہ، ہاں پھٹدا اے ارمان کولوں ہوں دی شان کو ساڑی کافرہ، ونج حملہ کیتی مسجد وچ قرآن کو ساڑی کافرہ، میرے ہاتھ وچ ساجن شہی ہوندی تیرے بارڈر تے کو روکاں ہا، میرے ہاتھ وچ ساجن شہی ہوندی تیرے بارڈر تے کو روکاں ہا، جے حاکم ملک دا میں ہوندا، جے حاکم ملک دا میں ہوندا تیرے ملک وچ ایٹم ٹھوکاں ہا۔